نہیں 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 آ جاؤ. یہ تو بڑی بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت الابن الحسن علیہ السلام صلواتو کا علیہ وعلا آبائی فی آدھا ساتھ فی کل ساتھ من ساتھ لیل و نہار ولیا وافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقاتو وتمتعو فیہا طویلا. یا میرا مالک بانیان دا خرچ اخراجات پڑھنے والے دی پڑھائی میں طالب علم دی نوکری رسول دی صدیقہ دی اپنے دربار اچ قبول کرے. اگر کوئی بے اولاد کربل دی یوسف دی ماں دا صدقہ خالق اولاد نرینہ تا فرما. کہن دے رزق جو کمیے سلطان و عرب و واجم علی ابن موسیٰ رضا دی پاک نلین دا واسطے مالک رزق جو اضافہ فرما. بانیان دے جتنے مرحوم دنیا تو پردہ کر گئے خالق دامن معصوم میں جگہ عطا فرما. بھائی صابر حسین مالک جنت فردوس جو اعلیٰ مقام عطا کر. اگر کوئی مشکل چوئے علی دیاں دھیاں دی مشکل کشائی دے صدقہ مالک مشکل آسان فرما. میرے بارویں امام دا مولا جل ظہور عطا فرما. خاندان علی بطول تے باواز بلند صلوات. نعرہ تکبیر. اے جڑے بندے بیٹھے چو یا گلیچ مجلس دی انتظار چو بیٹھے مہربانی کر کے مجلس جو تشریف لے آؤ کیونکہ مجلس دا آغاز ہو گیا ہے. تھوڑا تھوڑا ماحول نواب بنانا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. آباد رہو. انتہائی کوشش ہے جڑا لمحہ گزرے عبادت چو گزرے. اپنی مجلس دا آغاز مظلوم کرب و بلاد ایک جملے تو کرتا ہے. حسین فرمیندن ساڑھے دشمن دا جنازہ نہ پڑھو
توجہ ہے نا؟ یہ مجلس جو بہ کبھی نہیں توجہ کرنی تو پھر کیڑی گل ہوئی؟ ایک بلند صلوات پڑھو پاکا دی ذات ہے۔ حسین کیا فرمیندے ایتے سامنے آ جائے حاضری بندے ہی اگے اتنے سارے ذری ماحول آپ ہی بناونا ایتے مہربانی حسین کیا فرمیندے ساڈے دشمن دا جنازہ نہ پڑھو سائیں فرمیندے حالات معاشرہ یا کسا مجبوری دی وجہ تو تھوان پڑھنا پہ جاوے وَتُسَا آمین آکھو تُسا آمین آکھو سانو اسنو جنت دینی پہنچی مومن دی آمین دا کم از کم آل محمد دے نزدیک جو انعام ہے اسنو جنت آکھتی کیونکہ حسین بادشاہ پنجا چکے حسین 12 چکے حسین 14 چھکے حسین کائنات چھکے توجہ ہے نا؟ ایک انگریز قلم نگار ساری رات سوچدا رہا حسین ہک کیوں ہے ہک راسی کیوں دوجہ آ نہیں سکدا تے یزید بار بار کیوں ہے وہ اس نتیجے تے پہنچے جو یزید دی ماں جیاں فحاشا عورتاں کیاں دیاں پیاں تے کیاں دیاں راسن حسین تو پہلے نہ کا اظہارہ آئیے نہ وقت کا اظہارہ آؤسی او جدو نانے دی پشت بیٹھے آخری فضائل دا جملہ ہے امام حسین علیہ السلام جدو نانے دی پشت بیٹھے نا اتھے مولوی قلم چاہیے اس لکھنا شروع کر دیتا ہے جے وہ بچہ ہی پاک پیغمبر محمد مصطفیٰ سار نہیں چاہیا جو دھید پترے کدائیں ٹھہ نہ پوے کمال ہو گیا ہے وہ بچہ ہی پشت بہ گیا پیغمبر سار نہیں چاہیا جو دھید پترے کدائیں ٹھہ نہ پوے اے درمیان اللہ بھی بچہ جڑا دا سجدہ ودھا اوئے پتہ نہیں کہیں سمجھنا ہے سجدہ ودھا خالق او بسم اللہ مرشد بلند صلوات سجدہ ودھا آخری فضائل دا جملہ ہے آدھن کتنا اس ویلے فرمیندن حسین اور میرے پیار دی حد نہ بڑھا توجہ ہے نا جملہ دی سمجھ آندی پئی ہے حسین اور میرے پیار دی حد نہ بڑھا اے جملہ سن لیا جبریل دروازہ توحید تے گیا ہے خاندان علی بطول تے بواز بلند صلوات دروازہ توحید تے گیا ہے آدھا خالق جنت ویکھنا چاہنا جس دا مالک حسین ہے آواز توحید آئیے نبیوں دا بوگا سمجھئے آدھا خالق ویکھنا چاہنا مالک آدھا طاقت مان آدھا خالق آدھا میری طاقت کم میں آواز توحید آئیے او ابراہیم دی آگ تاکے یوسف دے کھو تاکے اس تو اگا مان آدھا خالق عطا چکرو مالک آکے ادھا ہور عطا کر سکتے ان مدت مان عرصہ مان کتنی عرصے کتنی مدت جو حسین دی جنت بیک سے آدھا 80,000 سال عطا چکرو کتنا 80,000 سال عطا ہو گئے ان جبریل بغیر لمحہ ضائع کیتے جبریل پرواز شروع کیتی گئے جدو 75,000 سال گزر گیا ہے جبریل جنت محل دی دیوار نہ بے کے حساب کرندہ ہے جو 80,000 سال لے کے ٹریاس دروازے توحید تو جو حسین دی جنت ویکھنی ہے 75,000 سال گزر گئے 5 باقیے حسین دی تو جنت ہی موک گئی ہے اتو جنت محل دی دیوار تو لگا ہو رہا دی جبریل پھر آکے حساب بیٹا کرتا
لگا 80,000 سال لے کے ٹریا دروازے تو ہی تو جو حسین دی جنت ویکھنی ہے 75,000 سال گزر گئے 5 باقی ہے حسین دی جنت مک گئی ہے آدھی کہ تو تا دن 80,000 سال لے کے ٹریا 75 گزر گئے 5 باقی ہے حسین دی جنت ہی مک گئی ہے آدھی کہ 75,000 سال تو تے حسین دے چاؤں والی دائی دے جے ویڑے ہی نہیں لگیا نعرہ حیدری بس وقت نو مد نظر رکھ دیا خالق نے زندگی عطا کی تھی پھر حاضر تھی جسان جڑے گھروں مکیان دیمن دی خاطر آئے بیٹھے ہو چون جرنیلہ دی میٹنگ ہوئی ہے فوجی اشتیاج 4 جرنیل کٹھے بیٹھے ایک آدھا شب خون مارو دوجے آدھن کہندے تھے تریجے آدھن علی دیاں دھیاں دیاں خیمے آتے پتہ نہ چلے مارن آڑا کاؤنے تے پتہ نہ چلے مرین آڑا کاؤنے رب اکبر دی قسمیں اور طرف کی اٹھی ہے انہا جرنیلہ ہور بھی موجود آئی تے طرف کی اٹھی ہے وہ آدھا وہ ہاتھ قلم کر دے سا وہ پیر ندان دے سا جڑا علی دیاں خیمے آلے پاسے ٹوریا تو سا حسین دا خیمہ پٹایا میں پٹ لیا ایٹے بھی غیرت ہو گئے ہو جو رسول دیاں دا حیائی بھول گئے ہو آدھن ہور تو ساڑھا جرنیلے تلوار زمین تیرا کیا دا میں لانت کردہ ایسی جرنیلی تھی اگے میرے جنت ہے پچھے جہنم ہے تھوڑے دا ٹورات جہنم ہے او دا ٹورات جنت ہے تھوڑے دا ٹورات جہنم ہے او دا ٹورات جنت ہے آدھا میں بھا لینے اس جہنم نو بیر آیا مرشد امامہ گال لے چھے روندہ بنتا ہے ہین پانی ہاتھ پایا پین دی خاطر یا وضو دی خاطر پانی دیاں لہران چو آواز آئیے ہور جدے قتل دیاں منتا پیا منداؤ دی مادہ حق مہرے ادھا سین میں مجرمہ میں گناہگارا آج میری وجہ تو تیریاں دیاں جنگلہ چاہیاں بیٹھیاں بی بی آدھی تو اپنا ارادہ ٹھیک کرنا زینب تین کیسی تو میرا بیران بسم اللہ میں نوکر لاکھ دفعہ کوشش کرنی ہے زینب تین کیسی تو میرا بیران میں عزت رسول دی قسمیں ان بہر آیا ہے نا تے دل چو سوچتا پہ ہے اور کلہ یکو نال بھی گئی پہلے دا ابشی غلام ہے یوں تے خیمے چاہ کے آدھا گھوڑے نے پانی پیوائی آدھا اور شرم کر حیوانہ دا یاد ہے انہ دا کوئی نو یاد جنہ دا 84 بال واندہ دریا دی مانتے آدھا ودا ہے تمہیں واندہ پیاسی بھی تسے آدھے دا مطلب غلام دا ارادہ نہ لے اگلا خیمہ ہور دے چچا ذات دا ہے اے آیا ہے وہ تعظیم واسطے نہیں اٹھیا آدھا میری تعظیم کریں میں تیرا جرنیل آدھا میں لانت کردہ ایسی جرنیلی تھے اور دنیا دا اتنا لالچ آگی یہ رسول دیاں دا حیائی بھول گئے ہیں آدھے دا مطلب ہے بھی نالے بین کرا ممبر ڈیوان اگلا خیمہ اور دے پتر دا ہے نا علی عمر 10 سال اے آئے تے بچڑا تلوار پہ صاف کردہ ہے پوتر دی کلائی ہاتھ پا کیا دا میرا بچڑا تین کیڑی ضرورت ہے آوے کہ نہ کتنیاں فوجہ تیرے تو قربان ہونے واسطے رب اکبر دی قسم میں پیو دا ہاتھ چھڑا کیا دن کہیں دسی میں تے اکبر دسی پائیاں اس ویلے میری قسمت ویکھی جڑے ویلے زینب میری لاش تبال کھولے نا تے رو رو کے آدھی ودیو سی آوے لال ماں مل لڑائیے آدھے دا مطلب ہے پتر بھی نہ لے اگلا خیمہ ہن سیدہ تو معافی مانگ کے جملہ پر سرویت سخت آگئی ہے اگلا خیمہ ہور دی دید ہے عمر 4 سال ہے ہور دی دید ہے
عمر 4 سال ہے. رب اکبر دی قسم ہے جدو پیو آیا ہے نا تے تھی روندی پہ جائے. ادھی روندی بیٹھی ہیں. ادھی نہیں بابا آدھا تو ایک جرنیل دی تھی ہو کہ کیوں روندی پہ ڈس. جڑے ویلے پیو مجبور کیتا ہے نا ادھی مرے سے تے نہیں اوہ لفظ ذاکری بھی چوندے سوٹا نہیں مارن مرے سے تے نہیں. آدھا نہ مرندہ تو دس. آدھی کوئی ضمانت. آدھا من محمد دی قسم دی. آدھی وے بابا کیڑا محمد؟ آدھا مدینے والا محمد. آدھی بابا حیا کر قسم محمد دیاں چینا تے قتل حسین نو کرینا. بسم اللہ میں نو کر جو قسموں سے نانے دیاں چاہ کے. آدھی بابا ہون بھاویں مار تے بھاویں نہ مار دستیاں. جڑے ویلے تسا اعلان کرایا ہی نا جرنیلاں دیاں دھیاں جرنیلاں دیاں بھیڑاں جرنیلاں دیاں زوجاں ونجو وائن دریا تے غسل کاریا ہو. ممی ماں تے رلے ٹور پہ یاد. اجا 15 قدم دریا راندا میری ماں دریا لے پاسے کانڈ کر کے تے منہ تے ماتم کرن لگ پئی آئی. میں کہ میں دریا دا کیوں نے ویندی روندی کیوں ہے؟ اس ویلے منہ تے ماتم کر کے دن میں نے زینب دے وین نہیں ونجن دیندے. بسم اللہ میں لاکھ لاکھ دفعہ نو کر میں نے زینب دے وین نہیں ونجن دیندے. میں کہ اماں تین زینب دے وین نہیں نہ ونجن دیندے. میں نے سکینہ دے وین نہیں ونجن دیندے. بابا اماں تھے اپنے خیمے آ گئی آئی. میں تیرے دشمنہ دے خیمے آلے پاسے ٹوری. ایک ضعیف آئی جدھا نافذ آئی. میرا ہاتھ نب کیا دیا ہور دی دی. میرا سلام ہوئے رب اکبر دی قسم ہے. او ضعیفہ من اندر گن گئی آئی. اندر ایک اور بی بی آئی جندہ پردہ پیرا دکتوا پتا کردہ. اس بی بی دنا زینب آؤ ضعیفہ دی آئی. زینب برا دی تھی مل لڑائی آئی. بی بی انجائی جوے ڈھیک درباری آنا ہے. کوئی میں نہ دی آئی تو تے ساڑے چاچے دی دی ہے. کوئی دی آئی تو تے ساڑے مامے دی دی ہے. اجے بی بی من مل دیا بیان ایک اور جوان ہے. جے مرکا پایا یا میں نے سر تے ہاتھ رکھ کے آدر میں اکبر. کوشش کرنی ہے کوشش کرنی ہے. رب اکبر دی قسم آدر میں اڑا دھرا تھا. میری کربلا ترے بھیڑان کبرا بھی میری بھیڑے سکینہ بھی میری بھیڑے تو بھی میری بھیڑے. میں نے عزت رسول دی قسم آدھی ہے. بابا بات ایک اور جوان آیا ہے تے تلوار چاہی ہوئی آئی. میں نے سر سے ہاتھ رکھ کے آدن میں غازیاں. بسم اللہ بسم اللہ. اگر واپس بنے بابا جھڑک دے بھی میں نے یاد کرے میں تیری مدد واسطے آوے سا. رب اکبر دی قسم ہے اور ازماؤن دی خاطر سجا ہاتھ چاہے. پیو دا ہاتھ گھب گیا دی بابا میں کئی پہ وارا تھا. اور آدھا تیرا کون جڑا میرے تو چڑاوے. آدھی علمہ والا چاچا جو ہے اور آدھا میں نے گھوڑیاں دے سما دی. آواز آئی ہے میں بیر آیا. غازی تلوار چاہی ہوئی آئی. میرے جو دیکھ کے آگے نا تے گھوڑ تے خیمے پٹائے نا. میں چپ کر گیا ایک آئی پیوان سے. میں تو نوکر لگ لگ ڈبا. رب اکبر تھی قسم آخری جملہ ممبر پہ دینا آدھا تھی. میں مجرم دیا دیوے بابا اگر تو مجرم ہے او وڈے کلیم آدھی ہے میں نادرہ دلے گنوایا. میں نے معافی لینی انکا تھی ٹر پئیے پیچھے پہ اترن لگایا دی بابا انج نہیں انج ٹر جوے مجرم ویندر. رب اکبر دی قسم حسین آندہ ڈٹھے آدھی ہے مولا. اس ویلے شبیر فرمیندے نباز میرا پھرا پھر آندہ ہے اور آتے مولا معافی
شبیر فرمائے دینا ہو رہا دینج نہیں یا پہلے میں ویسا یا میرا پتر ویسی یا ویلے ہور دا پتر لٹھا ہے اور پتر دی لاش تے دوڑیا ہے اس ویلے حسین ہاتھ نپ کے آدھنا میرے نانے دی شریعت آدھیے ضعیف پیو جوان پتر دی لاش نہ چاہے سارے آنکھوں مولا حسین اس ویلے کی نگیے جرے ویلے آدھے اور کینڈ ٹاوے اور میں نے آکے برنو فرماؤ اللہم صلی اللہ محمد دعا برائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن اللہ حسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی حاضر الساعت وفی کل ساعت ولیم و حافظہ و قائدم و ناصرہ و دلیلم و اینا حتی تسکنہو ارزقتو و تمتعہو فیہا طویلہ میرا مالک جتنے حاضر بیٹھن گناہ معاف فرما آمین بلند آواز نہ لاکھو امام جعفر صادق فرمیندن جڑا بندہ اس پھوڑی تے خلوص نیت نال آ کے بہ جائے اس دے منہ جو نکلی ہوئی آمین اللہ رد نہیں کردا میرا مالک جتنے حاضر بیٹھن گناہ معاف فرما جتنے قدم جتنے زنبر چل کے آئے ہو مالک ایک ایک قدم عبادت شمار فرما میرا مالک جتنے بے اولاد نرینہ عطا فرما میرا مالک جتنے بے رزق مالک رزق وسیع عطا فرما اور ایک دعا ذمہ لائیے بابا جی دے بیٹے سید مزمل شاہ صاحب سفر چن مالک انہاں واسطے آسانیاں پیدا فرمائے اور انہوں دی منزل مقصود تے پہنچائے اس گھر وچ اس خاندان یہ ذکر نسل در نسل جاری و ساری رہے مالک اس پنڈ وچ اتنی رحمت نزول فرما جو یہ اپنی مرضی دے مطابق تیرے رستے خرچ کر سکن آخری دعا اور ساری دعاواں دی کو دعا مالک امام زمن دا جلد جہور فرما اللہم صلی علی محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد توحید کے جلموں کا خریدار بھی میں ہوں زیادہ میں نہیں پڑھنا پروگرام تو برآمدگی دا مگر اپنے ٹائم تے میں پہنچ گیا تھوڑی جی پولیس دی طرفوں دیری ہوئی تو ایک وعدہ آگے بھی ہے جتنے جانا ہے تو اس وجہ سے میں معافی مانگ کے تو گل دا آغاز کیتا ہے توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں توجہ میرے والے پاس رکھنی تھوڑی جی دیر پڑھنا ہے اور جتنی دیر پڑھنا ہے صرف پڑھنا نہیں سننا لیندے ذہن تے لکھنا ہے کون آخری ہر مجلس میں گل ضرور کرتا اور اس دی وجہ ہے جو میں اس شہنشاہ دے نام تو اپنی مجلس دا تذکرہ اپنی مجلس دا آغاز اس شہنشاہ دے نام تو کرنا چاہنا جڑا کربلا تو لے کے شام تک اللہ دے دین دی نصرت کر لگے اس میرے مالک دے زیادہ فضائل پڑے گئے کون آخرے کیڑے مقام تے آخرے تاجدار امامت دی چوتھی کڑی تو جو ہے نام علی ہے لقب سجاد ہے میرے امام دربار یزید چائن تے اے بغیرت کتا طاقت دے نشج اٹھے تے میرے امام علیہ پاس سے ویک کہتے تسی ہر گئے میں جت گیا تخت میرا وقت میرا حواری میرے وزیر میرے مشیر میرے میں 36 ریاستان دا بادشاہ تے ہر چیز میرے کنٹرول چھے جڑے ویلے ساکھ ہے نا میں 36 ریاستان دا بادشاہ تے ہر چیز میرے کنٹرول چھے اس لئے میرے امام دادے علی علی اکھاں چاہیاں تے اس بغیرت دی اکھ چک پاکیا دن تو آدھیں تخت دے رہے من سنیان توحید کے جلووں کا خریدار بھی میں ہوں حیدر بھی محمد بھی علمدار بھی میں ہوں ریت ہے نبی جس کی وہ سردار بھی میں ہوں بد نسل سنو جعفر تیار بھی میں ہوں بسم اللہ کرنا اس دا آواز ٹھیک کرو امام فرمایا بد نسل سنو جعفر دو چار بندے تے ایسے ہیں جڑے میرے جنہوں نے میری گل سمجھ آ رہی ہے بد نسل سنو جعفر تیار بھی میں ہوں امام فرمایا وہ خطبہ بھی میرا ہے جو نیزے پہ دیا ہے خنجر کے تلے سجدہ بھی میں نے ہی کیا ہے بسم اللہ کرا امام فرمایا تنو پتہ ہی نہیں کربلا کیا ہوئے
تو آدھے تخت تیرا ہے تے بخت تیرا ہے فوجاں تیریاں تے ہر چیز تیرے کنٹرول ہے. امام فرمایا تو جان دے ہی نہیں, تیرا ادراک ہی نہیں, تنوں لگتا ہے جو میرے ہاتھ بدے ہوئے. امام فرمایا تو خود ہی ذرا سوچ بلا کون لڑا ہے, نہ ابن مظاہر نہ میرا جون لڑا ہے, عباس بھی خاموش تھے نہ اون لڑا ہے, کربل کے خداوند سے فرعون لڑا ہے. بسم اللہ کرا. ایک پاس سے دربار یزید یا نبی دی قبر ہے. جڑے بندے زواریاں کر رہے ہیں وہ میری گل دی تائید کرو, جڑے نہیں جا سکے مالک زواری نصیب فرماوے. امام ادھے پاس سے بھی کیا دن تو آدھے تخت تیرا ہے. امام فرمایا تو جان دے ہی نہیں کربلا کیا ہوئے, تو خود ہی ذرا سوچ بلا کون لڑا ہے, نہ ابن مظاہر نہ میرا جون لڑا ہے, عباس بھی خاموش تھے نہ اون لڑا ہے, کربل کے خداوند سے فرعون لڑا ہے. امام اس قبر والے پاس اشارہ کیتا ہے جڑی میرے امام گل کیتی ہے نا بابا جی تسی رات تک بستر تک دعا کرتے جاؤ تے دعا تھوڑی ہے, اس سطر دا وزن زیادہ ہے. امام بابا جی اس قبر والے پاس اشارہ کر کے فرمیندن میں چاہوں تو اس قبر سے یحییٰ کو جگا دوں, ناخن کے اشارے سے تیری شام اڑا دوں. آواز ٹھیک کرو یار, درود بلند آواز نال تلاوت فرماؤ. اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, صلوات الحمدللہ رب العالمین, الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین, نبی دی ذات صلوات. الصلاة والسلام علی سیدت الجلیلات, بسم اللہ مخدومت المحرومان حق میراث ابیہا, عباس دی بھین دے 6 بچڑے. بغیر کسی تمہید تو میں مصاحب دا پہلا جملہ عرض کیتا ہے, ہو سکتا ہے تسی نہ سمجھو مگر پردے چ تشریف فرما میری ماواں بہناں بیٹیاں اس گل نو زیادہ سمجھن دیاں. عباس دی بھین دے 6 بچڑے تے کام نانک مشان دے آئے, او 2 کس گئے ہنا مانا دریا تے, 2 کربل شمار کو آئے. بسم اللہ کرا, عبادت میرے حصے دی ہوگی. وہ 2 کس گئے ہنا, گل سمجھا کے کرنا چاہنا, جتنا نقصان علی دی اس دھیدہ کربلا وچ ہوئے نا کسے دا بھی نہیں ہویا. وہ 2 کس گئے ہنا من دریا تے, 2 کربل شمار کو آئے. میں پیادہ 2 نکھڑے سامیں غریباں دے, جڑے مڑ نہیں واپس آئے, او 2 پتراں کو ہے وہ لب دے گئی شہر لاہور چیا. بسم اللہ کرا.
मां हुसैन बादशाह दी तुहानू किसी कमीने दा मुताज न करे। मैं प्यादा लख वरी आखा, मैं प्यादा दो कोस गए हना मन दरिया ते, दो करबल शिमार को हाए, ओ दो पुत्रा को आयो लब दे गई शहर लाहौर। इस बंदियां इस सतरन जिंदगी दा रोण है बाबा जी। बगैर किसी तमीद तो मैं दो मुसीबत दी गल्लां करके ते एक वैन, ज्यादा वक्त नहीं। जड़ा काफिला टुरिया है ना मदीने तो करबला, इस जितनियां बीबियां टुरियां, जितना नुकसान रुकैया दा होया ना किसी बीबी दा नहीं होया। और मैं पहले अर्ज की हो सकता है औलाद दे प्यो बैठे हो, धियां ले बैठे हो, तुसी ये गल नूं शायद उस नए ते जाके ना समझो जितना इस मावां बहना समझ छन। ओदी वजह बाजी मेरी सैन दा खर्चा गिना, दीन ते खर्चा कितना है मेरी सैन दा। जेड़े वेले मेरी सैन मदीने च टुरे ना ते मेरी सैन दे नाल 4 भिरा, सक्के 4 भिरा, 6 पुत्र, 2 धियां, 1 सरदार ते 1 सर दी चादर। जेड़े वेले मेरी सैन दूजी बारी मदीने दे बन्ने ते आई है ना, पुत्रां चो पुत्र नाल कोई नहीं, बिरावां चो बिरा नाल कोई नहीं, धियां चो धी नाल कोई नहीं। चादर वो आई जड़ी शामे गरीबा शिमर नेज़े नाल लहा लई। सरदार कूफे मारा गया, उसले बाजी मां दी कबर ते हाथ रख के दिए, अम्मा गवाह रावे मेरी नस्ल मुक गई है। बिस्मिल्लाह करा, अम्मा गवाह रावे तेरा दीन बच गया है, मेरी नस्ल मुक गई है। और ज़ाकरी तरतीब बड़ी थोड़ी वजाहत हुई इस जुमले दी। मेरा दिल जो मैं गल खोल के कर जावा, ज्यादा वक्त नहीं थोड़ा, मगर जितना पढ़ा कोशिश है जो तुसी मेरे जान तो बाद भी मेरे हक च दुआ करो। खर्चा गिने 6 पुत्र, 4 भिरा, 1 सरदार, सर दी चादर, 2 धियां। जेड़े वेले मेरी सैन बाबा जी इंजे करबला च दाखिल होए ना ते 2 पुत्र ते उन जिन्हां दी शहादत दा तज़किरा मैं अज करना है। पिछे कितने बच गए बोलो, इबादत मेरे हिस्से दी हो गई, मेरे नाल बोल दो कितने बच गए? 4। इन्हां चों विचों 2 पुत्र मेरी सैन दे हसन। जेड़े वेले हुसैन बादशाह बड़ी थोड़ी शहादत पड़ी, हो सकता है तुहाडे चों भी कोई बंदा वाकफ ना होवे। जेड़े वेले मेरे इमामे हुसैन बादशाह ने सजदे सर रखा है ना ते शिमर कमीना कंड ते सवार हुए ते इन्ना बगैर तमाचे भी मारे, तीर भी मारे, नेज़े भी मारे, तलवारां भी मारियां, जिन्हों कुछ नहीं लभदा ओ गरम रेत चा के इमाम दे जख्मां ते सटेंदा हा। जेड़े वेले शहजादियां दी दीद पई है ना, जो शिमर तमाचा मारे हुसैन नूं, मां दे करीब खड़े हैं, अम्मा मामा करके भज पे, अम्मा नूं दसदे हैं, मामे वाले पासे टुरदे हैं। इतनी जल्दी दे नाल शहजादे शिमर दे करीब आए। इन्ना बाजी जेड़े शहजादियां ने हाथ न पे न शिमर दा ते इतनी जोर नाल झटका दिता है, शिमर कंड पर ने डिगा है ते शिमर उठे, पीछे वेखे 2 छोटे छोटे शहजादे हैं। शिमर तलवार बेनियाम कीती है, इको वार नाल दोवां शहजादियां दे सर कलम कीते। मां जो खैमे दे दर ते खड़ी, हक बनदा ही ना रोंदी, हक बनदा ही वैन करदी ना, बीबी रोईए ना वैन कीते नहीं, जे दोवें बाजू बुलंद करके आदी शाबाश नानका हक अदा कीता ने। बीबी आदी है शाबाश मां राजी ने, मां दा हक अदा कीता ने। शहजादे शहीद हो गए, पीछे कितने बच गए? 2। ए 2 शहजादे बुजुर्ग उलमा ज़ाकिरीन तो सुने हैं, शाम में गरीबां दी लुट च गुम होए। फिर बीबी नानू तलाश कर दी लाहौर आ गई, इंजे आदन पुत्र नहीं लभे। बिस्मिल्लाह करा, पिछे 2 धियां बच गईयां, चादर वो आई जड़ी शामे गरीबा लै गई। 1 धी मेरी सैन दी शामे गरीबां दी लुट घोड़ियां दे सुम्मा थले पमाल हो गई।
یہ جملہ ہے جس جملے واسطے اتنی محنت کر رہے ہیں. سیداں دی دھی آئی نا تے میری سین زینب ان جھولی بنا کے تے مسلم دی دھی دے ٹکڑے چننے شروع کیتے ہیں. مسلم دی دھی دی ٹکڑے چن دے آندی تے حسین والے پاسے ویکھ کے پئی آدی حسین تو قاسم چایا. میں مسلم دی دھی دے ٹکڑے بی بی آدی ہے فرق بڑھائے تو قاسم چایا ہے تیرے کول ابا ہی رو کے پئی آدی ہے میں مسلم دی دھی دے ٹکڑے جھولی چ ودی چن دیاں میرے سر تے چادر ہی کوئی نہیں. بسم اللہ کرا میرے سر تے چادر ہی کوئی نہیں. پیچھے ایک دھی بچ گئی. توا نامی عورت آئی کوفے جدے کولے سرکار مسلم مہمان رہے. ٹر دیا ہے نا مسلم انہوں اپنا چولا دے گیا. کیوں کرو سوال کیوں چولا دے گئے؟ مسلم فرمائے جڑے ویلے سیدان دا لٹے ہویا کافلہ کوفے آوے نا تے اے چولا میری دھی نو دے میں. ایکو دھی بچ گئی ہے جڑے ویلے کافلہ کوفے آیا نا تے توا دے کرنا تے آواز آئیے مارو باغی آگئے. توا نو پک لگ گیا جو سیدان دا کافلہ آگئے. توا اٹھئیے جتھے کافلے قیام کیتا ہے نا اس پاسے توا ٹر پئی تے میری سین نے جڑے ویلے محسوس کیتا ہے نا جو پیو دی خوشبو آ رہی ہے اٹھئیے تے رقیہ لے پاسے ویکھ کے آدھی اماں بابا آگئی ہے. بی بی رو گئی آدھی ہے تیرا بابا گوس گئی ہے. بی بی آدھی ہے نہیں اماں منو بابے دی خوشبو آ رہی ہے. اتنی دیر تک توا پہلا قدم رکھا ہے تے میری سین دی نظر پہ یہ اٹھئیے تے بابا بابا کر کے بھج پئی. جویں زندان شام وچ سکینہ نو سجاد پیو دا سر دیتا ہی نا انجے توا قمیض دیتی ہے میری سین انجے قمیض منہ تے رکھی ہے تے انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اے بھی پرواز کر گئی جڑے ویلے آخری دی دا روح پرواز کیتا ہے نا اس لے رکیہ جولی چھنڈ کے تے آسمان والے پاسے ویکھ کے دی میرا اللہ تیرا دین بچ گیا ہے. رکیہ دا گھر اجڑ گیا ہے. بسم اللہ کرا اے پتر میری سین دے جنہ دا تذکرہ اج شہادت وچ کرنا ہے. 9 مسلم ٹرین 10 والے دن انہاں شہزادیاں نو جڑی عید ملی ہے نا تسی بھی گھراں چیزاں کر دیو صبح اچھے اچھے کھانے پک دین اولاد نو عید دین دیو. 10 مسلم دے پتران نو عید کیڑی لبی ہے. 9 مسلم ٹرین 10 والے دن جڑی نہ شہزادیاں نو عید لبی ہے نا وہ ہی ہوئے جو تہاڈا بابا مارا گیا ہے. اس لے دوویں شہزادے ایک دوجے دے گل وچ بہیں پا کے دین اللہ جانے بابے نو کسے کفن بھی پوایا یا کوئی نہ. اللہ جانے بابے نو کسے دفنایا بھی ہے یا کوئی نہ. گزردہ رہا وقت شہزادیاں قید بابا جی گزاری ہے کچھ دن 6 ماہ کچھ دن 1 سال جتنا بھی رہے نہ قید رہے. قید تو رہائی ہو گئی. میں سارا مضمون چھوڑ گیا بالکل وین دے قریب ہاں. تقدیر شہزادیاں نو بابا جی لے آئی. مسلم بن عقیل دی جڑی جوڑی ہے نا ادا اس حصے نال تذکرہ بڑا گھٹ کیتا گیا. متواتر تو تسی مضمون سن دے رہن دیو مگر میرا دل میں تھوڑی جی ہٹ کے گل کراں. او دی وجہ ہے جو اے او جوڑی پا کے امام جعفر صادق فرمیندن اگر انہاں دا واسطہ دے کے بندہ دعا کرے نا تے اللہ دعا رد نہیں کرتا. بندے پوچھیا مولا کیوں؟ اس لئے بادشاہ فرمایا اے او جوڑی ہے جنہاں نے جمن تو لے کے تے اللہ دے کول جان تک سکھ دا ساہ نہیں لیا. بسم اللہ کرا اجے چھوٹے چھوٹے ہیں تو حسین مدینے تو ٹر پہ. بسم اللہ کرا تقدیر انہاں نو حارث دے گھر لے آئی تے حارث دی زوجہ مومن آئی. اتنی جلدی مضمون ہوندے نہیں جتنی جلدی میں کردہ پیا. تقدیر حارث دے گھر لے آئی. حارث دی زوجہ آدھی ہے پریشان نہ ہو میں تواڈی نوکرانی ہاں مگر میرا شوہر بڑا ظالم ہے. تسی اتلے مکان تے ٹر جاؤ اے بغیرت گھر آسی توڑے تے ظلم کرے سی. کل میں کوشش کر کے مردہ لا لباس پا کے یا کسے بھی طریقے نال تو کارواں سرا اپڑا کے تے تسی وطن تے ٹر جاوے. شہزادے ہن مکان دے تے ٹر گئے. رات ڈھل پئی اے بغیرت شراب دے نشے چائی تے گھر چائے تے زوجہ لے پاسے ویکھ کے دے مسلم دی جوڑی نہیں لبدی. یا دی کیوں مرین دیو مسلم دی جوڑی نو؟ اے بغیرت آدھے انہاں دے سر تے انعام بہت زیادہ ہے. میں چاہندہ جو میرے ہاتھ لگن آدھی حیا کرو. زوجہ اندی کھانا دیتا اس بغیرت کھانا سٹے آدھا جتنی دیر تک مسلم دی جوڑی نہ لبے میں کھانا نہیں کھاندا. رات اے بغیرت بستر تے ستا ہے
تے شہزادیاں نو خواب وچ پیو دی زیارت ہوئی، چھوٹے شہزادے نو پیو دی زیارت ہوئی ہے تے اٹھے آئے تے وڈے نو جگا کے آدھے ویر منو پیو ملے آئے، بابے دا تذکرہ ہے تے دوہاں شہزادیاں دی اکھاں وس پئیاں، اکھاں وسیاں تے شہزادیاں وین کرنے شروع کیتے، اتنے اونچے وین کیتے جو اس بغیرت دی اکھ کھل گئی تے زوجہ نو جگا کے پیا دے یہ بچے کہندے یہ تمہید ہے جڑی میری ختم ہو گئی، جولیاں پھیلاؤ تے میں وین کراں، یہ بچے کہندے اندی زوجہ دیئے ہمسایاں دے اسن ادن نہیں، یہ جملہ سمجھو تے میں وین کراں ادن نہیں ہمسایاں دے نہیں، یہ دیئے کیوں ہمسایاں دے کیوں نہیں ہو سکتے، یہ بغیرت آدھے یہ انج پہ روندن جو یتیم روندن، بسم اللہ کراں یہ انج پہ روندن جی میں یتیم روندن، اے اٹھے آئے تیس تلاش کرنا شروع کیتا ہے، اندی زوجہ منتن کر دی رہی مگر اے ٹردہ مکان دی چھت آئے، تاریخ علیہ لکھے جو پتھر نال تالا تروڑے تے مکان چندھیرا ہی نہ تیس بغیرت ہاتھ مارنے شروع کیتے ہیں، بزرگ ذاکرین کل سنے ہیں جو اچانک اندے ہاتھ شہزادیاں دیاں ظلفاں چاہے، بابا جی 13 یا 11 پوڑیاں دا مکان ہے، اے بغیرت شہزادیاں نو چاہ کے ٹور پی آئے تے 3 یا 4 پوڑیاں لاہن تو بعد اس شہزادیاں دے سراں تو ہاتھ چھوڑے، دوئے شہزادے منہ دے بھل زمین تے جنن، او سلے چھوٹا شہزادہ وڈے والے پاس وے کیا دے گے ویر کپڑا دے میری پیشانی پھٹ گئی ہے، بسم اللہ کرا ساری رات شہزادے ستون نال بدے رہے، بسم اللہ توڑی آئے آ گئی میری عبادت ہو گئی، ہو سکتا ہے میری اکبت واسطے بابا جی اے ایکاں سو باعث نجات بن جاوے، ساری رات شہزادے ستون نال بدے رہے، جولیاں پھیلاؤ تے میں وین کراں، 10 ذی الحجہ دن چڑھے آئے، اس بغیر شہزادیاں نو ستونہ نالو رہا کیتا ہے، زوجہ لے پاسے وے کیا دے جلدی کر منو تلوار دے، اندی زوجہ دی آواز پیان دی ہے میں بے گناہ خون ہاتھ نہیں رنگ دی، اے آپ حجرت داخل ہویا اس تلوار بے نیام کی دیئے بغیر تلوار لائے کے باہر آیا ہے، باجی تاریخ اللہ لکھ دائے جڑے ویلے تلوار لائے کے باہر آیا ہے، چھوٹا شہزادہ نظر نہیں آندہ، اندی زوجہ روایت کریں دیئے میں وال کے ڈٹھائے تا میری کانڈ پچھو ہاتھ بدی کھڑائی، بی بی آدھی ہے رو رو کے پیادائی نبی دا واسطائی سن ایک واری ماں کول پچا سید آدم تیری جنت دا زامنہ، بسم اللہ کرا بسم اللہ کرا، غلام علیہ پاسے وے کیا دے جلدی کر شہزادہ نو قتل کر، غلام آدھا میں بے گناہ خون جہاد نہیں رنگ دا، اس غلام دے سامنے غلام دے پتر نو قتل کیتا ہے، روایت سخت ہوئے تماف کرائے، کچھ بزرگ بیٹھے ہوئے ہو جڑے ویلے سمجھے جو غلام دی قتل نہیں کریں دا، اس بغیرت گھوڑیاں لرسا لیا ہے، ایک سرے نال چھوٹے شہزادے دے ہاتھ بدین، دوجے سرے نال وڈے شہزادے دے ہاتھ بدین، درمیان چو رسا گھوڑے دی کوچ نال بدائے، بغیرت گھر چو باہر نکلیا ہے، لوگ قربانیاں لائے کے باہر پیان دیا ہے، اے مسلم دی جوڑی نو لائے کے ٹور پی آیا، جتنی دیر تائیں گھوڑا ٹر داری آئے شہزادے بج دے رہے نا، جڑے ویلے گھوڑے بجنا شروع کیتا ہے، کہیں ویلے وڈے شہزادے دا رخسارا زمین تے لگ دایا، کہیں ویلے چھوٹے شہزادے دا رخسارا زمین تے لگ دایا، او سلے وڈا شہزادہ نکے آلے پاسے وے کیا دئی وے ویر میریاں پسلیاں تروٹ گئیا، سیدہ دوڑ مانو بلا، بسم اللہ کرا اجرکم من اللہ، اے بغیر شہزادیاں نو لائے کے مندر یاد ہے، زیادہ لمبا نہیں پڑھنا، ختم تمہید باجی آخری وین پیا کردہ، جڑے ویلے شہزادیاں نو لائے کے مندر یاد ہے، شہزادیاں نو آدھا جلدی کرو چولے لاؤ، او سلے وڈے شہزادے دی آواز پیان دی سن قتل کیوں کرے نہ، اے بغیر آدھا انام دلالج، سید آدھا سن قتل نہ کر بازار چویچ، اسی یوسف تو تھوڑے مول دے نہیں، اے بغیر آدھا نام منظور، سید آدھا جے بھی نہیں منے دعویٰ سن بھیڑا کول پوچھا، اساں سنے آئے جو ساڑیاں بھیڑا قیمتی دور منگائے ہوئے، سید آدھا جڑا سانو ایک سن تن دور لہا دے سن، اے بغیرت آدھا نام منظور، سید جڑے ویلے اے روایت باجی میں پڑھی آئی تا میری آنکھاں واس پیان، سید دی آواز پیان دی نو منے دعویٰ سن نماز پڑھن دے، اے بغیرت آدھا پڑھو جے کوئی فائدہ دین دی نیتا، باندے دریا دی مانتے مسلم دی جوڑی تیمم کیتا ہے، سید گلدستہ اذان تے آئے، وڈے شہزادے اذان شروع کیتی ہے، اللہ اکبر
سدا دے اذان شروع کیتی ہے حسین دی آواز پیان دی ہے وسدے رہو میرے نانے دا دین بسم اللہ کرا شہزادے باجی نماز مکائی ہے بغیرت وڈے شہزادے دے گلتے آ کھڑا یاد ہے جلدی کر چولا لہا چھوٹے شہزادے دی نظر پئی ہے دوڑ کے قریب آیا ہے آدھے وڈے بیرا پھوپیوں دی جا ہوندن پہلے من مار جڑے ویلے چھوٹے شہزادے دے گلتے خنجر رکھا ہے وڈا قریب آ کے آدھے پہلے من مار نکے بیرا پیوں پتران دی جا ہوندن اس بغیرت وڈے شہزادے دے منہ تے تماچا مارا ہے وڈا شہزادہ زمین تے جھڑے آیا اس بغیرت باجی نکے شہزادے نو ذبح کرن دی کوشش کیتی ہے اس لے وڈا شہزادہ جلدی دے نال اٹھیا ہے تے نکے والے پاسے ویکھ کے آدھا جے اے آدھائی تالا چاچولا تیرا ویکھ نہیں سجنا دا ساڑا ماما غازی ہائے وہ آ نہیں سنگدا اے تو سفر ڈھیر زیادہ جڑے ویلے اس بغیرت باجی شہزادے نو تماچا مارا ہے اس لے نکا شہزادہ وڈے والے پاسے ویکھ گیا دا اے جھنکا دیندا اے میں تو گانڈ نہیں کھل دی تے میرا ویندائی ہاں گھبراندا آج امڑی کوئی نہیں ہائے وہ تو دس ہے کیویں چولا جڑے ویلے باجی اس وڈے شہزادے نو قتل کیتا ہے چھوٹے شہزادے دا ہور تے واس کوئی نہیں لگیا اس لے مدینے والے پاسے منہ کر کے آدھا نتمان کریں دی ہاویں اماں تے ساڈے سامنے پہ کے گردا تیرے ویر ابا اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وبائی فی کل صلاة من سات لیل و نہار ولیم و حافظم و قیدم و ناصرم و دلیلا این حتی این تسکیہی بیرزکات و نمتعو فیہا طویلا اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات پڑھو محمد و آل محمد ذات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت اہل بیت دشمنات لعنت بی بی پاک بطول دیاں قاتلات لعنت سارے صلوات پڑھو مل کے انج پڑھو صلوات پڑھنا عظیم عبادت ہے جمیں لے کے صلوات نے صلوات پڑھو محمد و آل محمد دی ماشاءاللہ ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی وزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین محمد ذات بلند صلوات ذکر حیدر میں جو ذکر حیدر میں ایک لفظ سنا دیتا ہے توجہ کرنی ہے ذکر حیدر میں جو ایک لفظ سنا دیتا ہے سنین کا نانا اسے بھی دوا دیتا ہے میسم نے ڈھال پر چڑھ کر کہا انسان کا ہوں نسلوں کا پتہ دیتا ہے نعرہ حیدری
صلوات پڑھو محمد والے محمد ذات صلوات اپنا عظیم عبادت پڑھو بلند صلوات پڑھو حیدر میر زمانے تے حیدر میر زمانے تے دراصل میر حسین ہے جڑا حالق میں تے دان کیتا اس دان دا نام حسین ہے اے بچہ ہے پاک علی حیدر صفدر دا جدا نانا نور العین ہے مک لوگ محمد آلے ہیں میرا اصلی نام حسین ہے بسم اللہ پردہ پیانے ڈھال گیا کر ڈامی دا تے تھلے خنجر نماز پڑھی گئی جس چادر دا ہاں نگران غازی وہ نیزیاں نال لائے گئی ہر لاش کو چامن پیو گیا ایک لاش کو چامن دی گئی جدہ والے آئی اے دے کان زخمی اتوں شام غریبان تھی گئی لوگ تراز کریں دینے شیعروں دینے میں آدھاں تراز کرنا لا تیرے اس دین تے لگا جو کوئی نہیں 8 سوالی اکبر دی جوانی لگیا عباس دے بازو لگے 6 ماہ دبا لگے بی بی زینب دا برکا لگئی جڑی کربلا تو ٹر کے کوفہ شام آئی ہے جڑی رو رو کے آدھی آئی لٹ پہ گئی ڈھل دی گر کوں تے پردیسی بین براکوں ڈٹے بدک دڑاکوں ہائیو خیمیاں وچ گش پہ بیمار ملاکوں سامان لٹیندار اشبر آکے تے آکے بال والے ہون دماغوں آیا میں لٹ لیا تاج حسین دی دیدہ ساتھ باس براکوں قبلہ جدو اس کمینے گال کیتی ہے غازی دی لاج ترے گال زمین تو چویے کپے و گال چوازام دیئے میں کماف جکر خاتون دی دی تے تینڈے مان نبانے سنگیا ابرمان ہائی تیرے بھرکے لتھے دا میڈا فضل بچانی التماس دعا برائے خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم اقنا ولی کل حجت ابن الخصار صلوات کا علیہ وآلہ صاحب فی کل ساتھ اللہ ولیم حافظ قائم کا ناصر رضا تات اس کے نحو ورزکات ونوتم تیفی قلوب والابصار یمکت بسنیت اللہم صلی اللہ محمد وآل محمد سب تو پہلے دعا مندہ توڑم تمام دس مقدس مقام تکوایا بانیان دی خلوص صفحہ ماتم بچھائی علماء ذاکرین دی پڑھائی میں حقیر دی نوکری پاک سین اپنی بارگاہ دوچ قبول تے منتف فرماوے بار الہ اس پاک ذکر دواستے بانی مجلس تے عزت رزق بخت وچ اضافہ فرما جس نے اس پاک مشن دوچ حصہ لے مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرما بار الہ اس پاک ذکر دواستے بانیان دے جن مرحوم جن حاضرین دے مرحوم بالخصوص بھائی صابر صاحب اس جہان دفانی پہنچ کر گئے مالک کروٹ جنت نصیب فرما صلوات دی سونی پڑھو مجلس دا ماحول جنت بڑھ جاوے اللہم صلی اللہ نعرہ تکبیر بندے کافی بیٹھے ہو جس طرح حالک حقیقی دا نا بلند ہے بلند آوازنا نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ رسالت یک زبانوں کے نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت
یزیدیت یزیدیت اہل بیت دے دشمناں تے لعنت دواں جہاناں دی سین دے دشمن تے لعنت صلوات سارے حضرات پڑھ لو اللہم صلی اللہ خالق و مالک تو وسدہ رکھے ماں حسین دی کسی دا محتاج نہ کرے خالق و مالک اپنی لڑائے بے مثال کتاب دے وچ ارشاد فرما رہے خالقہ دے منو قسم میں اپنی وعدانیت دی منو قسم میں اپنے کہارو جبار دی میں بغیر مقصد دے کوئی شے بنائی نہیں کوئی شے خلق نہیں کی تھی اللہ آکھرے انہاں پنجاں نو میں خلق کیتا انہاں نو خلق کرن دا کوئی مقصد ہے انہاں نو میں اللہ خلق جو کیتا ہے کہ میں اللہ نو فائدہ کیڑا ملے ہے منافع کیڑا ملے ہے بھئی ارشد حسین اللہ پاک آخ رہے میں مخفی ہاں میں کو ظاہر کیتا انہاں پورا زور لگا کے اللہ تو میں چھپیا خزانہ آج منو اللہ کھنا لکوئی نہ ہوں میں مخفی ہاں میں کو ظاہر کیتا انہاں پورا زور لگا کے میرے مقصد کو انہاں رنگ لائے سر موت دا بھار اٹھا کے اللہ کرے کہ میں 14 بھیجن دنیا تے تطخیر دا تاج پوا کے تامو سن گھر دا ناچے نہ صلوات دے نال ملا کے اللہم صلی اللہ کار پنجا تے 12 دی مداحانی ٹولے غیر دے گان دا کی فائدہ بھئی ارشد حسین مالک محترم برامہ بدیجیاں دے نال تو انشاد و آباد رکھے مولوی لیاقت صاحب ہوئے نے بکھی شریف تو پڑھ کے آئے انہاں تاریخ کربلا پڑھی بادشاہ دی حمد و ثنا لکھ دے ہے پنجابی دے شاعر سن انہاں بڑی بادشاہاں دی فضیلت لکھی وہ دوجے پوچھ دے نے ہاں بھائی ایک کیڑا کام کیتا ہے تو بادشاہاں دی بڑی فضیلت لکھنا ہے اور تم کوئی گل نہیں آندے آتا ہے گھر پنجا تے 12 دی مداحانی ٹولے غیر دے گان دا کی فائدہ تے جھوٹیاں پیراں دی ایویں تعریف کر کے اپنی عاقبت بنجان دا کی فائدہ جھوٹیاں پیراں دی ایویں تعریف کر کے اپنی عاقبت بنجان دا کی فائدہ آدھے نال پنجاں دے غیر ملام نہ ہے او خاک وچ نور ملان دا کی فائدہ آدھے بس سید سردار نے 5 12 14 بوئے کمیاں تے جان دا کی فائدہ حیدری بہت جلدی نال دامن وقت کی گنجائش بھی بہت کم میں صلوات پڑھو نوکری شروع کران اللہم صلی اللہ علیہ وسلم بار الہا اس پاک ذکر دا صدقہ بھئی ارشد حسین دے مشیرہ فوت ہو گئے مالک کائنات انہاں نو کروٹ کروٹ جنت نصیب فرمائے تے دامن پاک بی بی سیدہ دی جگہ عطا فرمائے تسی صلوات پڑھو نوکری شروع کران اللہم صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین تساں اذن دیو تے دعا فرماؤ حکم ملے آئے غازی عباس بادشاہ مدالم برامدگی میرا دل چاہتا ہے کہ بادشاہ نے نا ساری مجلس پڑھی ہے شروع ہوگی جنگ صفین ایک پاس معاویہ ایک پاس امیر المومنین ان کیوں نہ کھا ایک پاس یزید ولید ابی ہوئے دوجہ پاس حسن دا بابا ہے تھوڑا تھوڑا بولنا ہے نیاز مولا خیر کچھ نہیں اندہ تو آندہ تھا معاویہ دے ایک سپاہی جرنیل جس دا نا تاریخ نے مارد لکھے ٹپے تے چڑھے ہے
मावी ने जंग मुका दे, उन्हें आख्या मुका जिवें मुकदी आ, मेरे लिए इजाजत डिब्बे ते आया आदा या अली मैं माविया दा जरनैल हां, मारद मेरा नाम है। माविया प्याखदा है या अली ना तू किसी दे पुत्र मरा ते ना असी किसी दे मराइए, तू अपने टोर मैदान दे विच असी अपने टोरीए, जेड़े बहादुर होए जंग उन्हां ते फतह। अली सरदार आदम दुश्मनों के गल सुनी कीती मैदान विच डटा रही, पुत्र टोरा सारी जिंदगी अली दे पुत्रा नाल लड़न दी जुरत करे, अली नाम ना होया हैदरी। अली सरदार पुत्रां दी सफ्त नजर मारी, आदन माविये दा जरनैल मारद है, उसने आख्या या अली ना तू किसी दे पुत्र मरा बगाने ते ना असी किसी दे मराइए, इंज कर तू मैदान विच अपने टोर असी अपने टोरीए, जेड़े बहादुर होए जंग उस ते फतह हो जाएगी। इमाम खनफिया बिन अली आदन बाबा मैं जावां, उन्हें कहा नहीं। या बिन अली आदन बाबा मैं जावां, उन्हें कहा नहीं। औन बिन अली आदन बाबा मैं जावां, उन्हें कहा नहीं। हुसैन बिन अली आदन बाबा मैं जावां, उन्हें कहा नहीं। हसन बिन अली आदन बाबा मैं जावां, उन्हें कहा नहीं। उन्हें कहा दोवे मेरे पुत्रां दी साफ विच बाहर आवो, 18 पुत्रां दी साफ विच बाहर कढिया। उन्हें कहा बेगैरत दा ऐलान नहीं सुनिया, उन्हें आख्या या अली अपने टोर तुसी मुबाले वाले दिन तू रसूल दे पुत्र हो, मैं बगानियां इमानतां नहीं मरानियां, तुसी दुआ करनी है जंग फतह हो जानी है। अली सरदार टुरदे टुरदे सारे सुन के पुत्र दे सर ते आदे ने अब्बास आदे जी बाबा अब्बास ते जंग लड़नी। सरकार अब्बास मुसल्ला इबादत बिछाया, शुक्राने दे नफल पढ़े। दूजियां बिरावां आख्या अब्बास नमाज दा वक्त नहीं, नमाज क्यों पढ़ी आ? आदे ने नमाज इस वास्ते पढ़ी है आज प्यू दी शाही है, बिरावां दे हुंदियां खुल के जंग लड़न दा मौका मिल गया है। अब्बास मेरे नाल आ, अगे अगे अली बादशाह, पीछे पीछे सरकार अब्बास। आदे ने अब्बास मेरा लिबास तू पा ले, तेरा लिबास मैं पा लेना, आज मैं तू हो जा तू मैं हो जाने, तू मेरे भी समा जा मैं तेरे भी समा जा। आज अब्बास नहीं अली बन के लड़ना। अब्बास याद रखी तेरे नाने मोहम्मद हिजरत दी रात नूं, तेरे नाने मोहम्मद ने हिजरत दी रात नूं मैं अली तू मोहम्मद बनाया है। आज मैं तेनू हजारां लखां दे मजमे दे विच अब्बास तू अली बनाण लगा, लाज रखी। जद आख्या ना लाज रखी, सरकार अब्बास कदमां ते जान के आदन मौल बाबा जान आज तुसी मनो अब्बास वली बनाओ, सारी जिंदगी ए पूरे जिन्ने फौजिश की याद अली अली दी सदा ना आई ना उम्मल बनींदा दूध नहीं पीता। आदन अब्बास लिबास पा लिया, आदन अब्बास लड़चा आया, उन्हें आख्या माविये दी फौज ते नजर मार, सरकार अब्बास मारी। अब्बास कितनी फौज? बाबा कसीर तादाद। आदन लड़ बंद कर। आदन अब्बास सच्ची गल पूछना ना, तेरी मां नाल शादी में आज दे दिन वास्ते की गई? ठीक है। सरकार अब्बास अली बादशाह दा लिबास पा के बाहर निकले। सरकार मालक के अश्तर जिठा उन्हें माशाअल्लाह माशाअल्लाह चश्मे बदूर। अब्बास सारा लिबास सोना ही, ए जिहड़ी लोहे दी जिरा ही ना एक बलिश्त वड्डी आ, या बदली कर ये दा बंदोबस्त कर, घोड़े ते पासे तंग कर सिया। उम्मल बनींदा चंद घोड़े ते बांधा भी आया है। अदन चाचा कितनी वड्डी एक बलिश्त। सरकार अब्बास लोहे दी जिरा नप के चीर के जमीन ते सट के आदन चाचा हुण पूरी है। आदन अब्बास परेशान करके ना जाए, हैरान करके ना जाए, दाऊद नबी दा काम आया, लोहे नु हाथ लावे आ मुंह मौज होवे आ। अब्बास की करके जा रहे हैं? आदन चाचा मालक तन्नू पता नहीं दाऊद नबी मेरे पी वली दा नाम लेके करदा ते आज मैं आप अलिया पूरी ताकत हैदरी। आदने आज मैं आप अलिया घोड़े ते सवार होए, वागन घोड़े दी गर्दन ते फौज अशकिया दे विच आ गए। फौज खाल छाल माजे उन्हें आख्या नसो अली आ गए, बजो अली आ गए। फौजा अगे अगे एक बुढ़ड़ा जा बाबा
پہاڑ دی چوٹی تے بیٹھ کے جنگ پہ ویکھدا سی وہ گھوڑے سوار جے دوڑے انہاں آکھیا اوئے ٹکرے لو واپس آؤ انہاں گھوڑے موڑے سیدھے اتھے انہاں آکھیا نسدے کیوں انہاں آکھیا اے علی یہ تے آدھے میں عباس ہاں انہاں آکھیا گل سنو تے تسی دسدے کیوں نہ آکھیا نہیں اے علی پیا ہوندا تے سانو آکھیا سی میں عباس ہاں انہاں آکھیا نہیں اچھا گل ہے مجھے دسو گل کینوں نے آکھیا معاویہ دا جرنیل مرد اس نے آکھیا یا علی تو اپنے ٹور اسی اپنے ٹوریے انہیں آکھیا علی بادشاہ نے کیا کہ انہیں آکھیا ٹھیک ہے انہیں آکھیا چبل دیو پترو جی علی سردار آکھیا ٹھیک ہے تو پھر عباس ہی ہے انہیں آکھیا اچھا پتہ لگ جاندہ ہے انہیں آکھیا انج کرو 500 گھوڑ سوار کٹھے حملہ کرو 500 گھوڑ سوار کٹھے حملہ کرو علی ہو جاتی کھلوتا روے دا عباس ہوتا نس جائے وہ 500 گھوڑ سوار آئے سرکار عباس ایو جا حملہ کیتا گھوڑے دی گردن تھپکی لا کے دن اصل کیا پروگرام ہے آج امال بنیندہ چند آج منو اڈی لا جبریل نہ بجاوے میری زین تے بڑھائی چھاڑ دیں سرکار عباس آگے ایک نچان اتا سٹن تھلیزم تلوار سیٹنگ دینا ادھا اس پاسے ادھا اس پاسے حل چل ماج کی نس میں انہیں آکھیا ہو واپس آؤ انہیں آکھیا ہم نے ابھی بابا تیرے کو لے آمن لائے انہیں آکھیا دل تو ساڑھا انجھے کر دے بابا تیری تو ہونی لا چھڑی گئی انہیں آکھیا ملک مرا چھڑی آئی انہیں آکھیا کیوں انہیں آکھیا تو آکھیا 500 گھوڑ سوار کٹھے حملہ کرو اسی حملہ کی تو اتنے خلقت مار چھڑیا دیا درتے دیا درو دا سٹائل ہی انہیں آکھیا گل سنو علی نہیں آدھے علی نے کوئی کلابیہ خاندان دے بھی شادی کی تھی انہیں آکھیا جی انہیں آکھیا اس سے دا پتر ہے یہ عباس ہے آدھے میں جنگا ڈے درانا یہ ہاشمیہ دا حملہ نہیں یہ کلابیہ دا حملہ ہے انہیں آکھیا سانو ایک باری پتہ کر دینا کہ عباس ہے انہیں آکھیا میں معاویہ دی روٹی کھانا نہیں میں تنہا لینا انہیں آکھیا نہیں انہیں آکھیا معاویہ میں تو نہیں مندہ انہوں تو نہیں مندہ انہیں آکھیا تم اتھی کی انہیں آکھیا میں بس بیکھنا پہ جنگا بیکھنا میرے شوق انہیں آکھیا اچھا انہیں آکھیا اچھا تسی آنج کرو پھر عملہ کرو آگے سرکار عباس سارے اندھے اگے ہو گئے آدھے نے اپنا تعارف کروا ایک آدھے میں مرحب ثانی ایک آدھے میں انکر ثانی امال بنی دے چرے تے جلال ہے آدھے نے لکھ مرحب ہون مار دیوان تے گل سن میری ملعونے تیری نسل دا آج تو خاتمہ ہے ہو میرے تن وچ ہاشمی ہونے سرکار عباس آدھن اور روز زمین تے آدھن ملک تے ساڑا سن کے ٹیلی فونے تینو خبر نہیں موت تے زندگی دا میرا پیو لکھ دائے قانون نارا حیدری بس عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی اب آج کس طرح سے یہ سہن خانی ہوا کس کی لگی نظر کہ یہ گھر ماتمی بڑے معنی سیدہ نغازی عباس تھا امام حسین بادشاہ دے کول غازی عباس آئے مولا من جنگ دی اجازت ہے ادن عباس میری فوج دا جرنیل ہے جناک ہے میری فوج دا جرنیل ہے سرکار عباس سجے بھی ڈٹھائے کھبے بھی ڈٹھائے آدھا پیارا بجانے اولاد علی دی دیکھ میں موت عباس دی سے گئی ہائے اولاد آویگ کے غازی گوما فضل دی باندی بیگی او بی بی زینب غمدہ او ایک وین کی دائے ہر سین بٹے دی رہ گئی بی بی
روکیا دے تیرے بازو خاک تے نہیں آئے ساڑے سر تو چادر بس شریفو جڑا غازی عباس آدن مولا منو جنگ دی اجازت دے ہو ہاشمی جوانہ دے وچ سب تو زیادہ اصرار کیتا ہے تے شہزادہ قاسم کیتا ہے تے غازی مولا کیتا ہے جڑا آکھیا مولا منو جنگ دی اجازت دے ہو میرے ہتھاں دے چمپلے ہوئے جوان نہ مراؤ آدن عباس میری فوج دا جرنیل مولا عباس سجے ڈٹھائے کھبے بھی ڈٹھائے آدن مولا منو دسو تو صحیح کیڑی فوج ہے جنہ میں جرنیل قدمات تلوار رکھے یا مولا حسین دے قدمات ہاتھ رکھے البنین دا چلنا دے جے نہیں لڑنی جنگ کربل دی او میں کو کیوں جرنیل بنائے او شمر دے سامنے آن دی مادہ میں تو خیمہ کیوں بٹے او میں کو سمجھ کے ماں او بیگانی دا میرا حوصلہ کیوں ازمائی غازی مولا دے تے کو ماں پچھری پابند کر کے تے عباس نو کیوں مرے بس دارو مولا دھیاں دے پردے ہونی آدھر عباس خیمے جا عباس تیرے آسرے تے تیریاں بہنہ نے وطن چھڑے آدھر مولا خیمے آئے جناب لبابا ڈچھے آدھر مولا منو نجف دارا ڈسو سرکار عباس آدھر فضل دیمان نجف کیا کرے سے آدھر باب علی تو تھوڑی شکایت کرے سا آدھر ہر خیمے سکینہ ایک وار آئی ہے میرے خیمے کئی وار آئی ہے ہاتھ خالی پانی دا جامے آدھی چاچی میرا بہرا تسائے ایک گھٹ پانی ہویا میرا اسکر باج ہویا اجا گلہ نہیں مکیا بی بی سکینہ آگئے نا دے چاچا میرا بھرا تسائے چاچا ایک گھٹ پانی ہویا میرا اسکر بھرا باج ہویا مولا عباس آدن مرشد آدھی توڑا بابا اجازت نہیں دے دا میں کن ونجا بی بی آدھن چاچا میرے نال ونجو آدھن انج نہیں میرے موڑے تے مشک پواؤ مشک لے کے آئے بی بی سکینہ آدھن چاچا توڑا کاد چاہے میرا کاد جکھائے غازی مولا جھک دے بی بی سکینہ دے قدمہ تے ہاتھ رکھے روڑ لگ پین بی بی سکینہ دے چاچا حسین دی دیو کے وعدہ پہ کرنیا میں موجد نما پیو دی دیا وعدہ پہ کرنیا جڑے ہاتھ میرے قدمہ تے لائے نہیں چاچا قیامت تک تیرا ہاتھ بلند راسی اگے اگے بی بی سکینہ ٹور پین پیچھے پیچھے غازی مولا ٹور پین امام حسین دی نواندہ ڈٹھے امام تو کرسی چھوٹ گئی آدھیں سکینہ کیویں آئی ہے بی بی رو کیا دی بابا میرا بھرات سائے چاچے نو آکھو ہی گڑ پانی ہویا میرا بھراس گر بچ ہویا جڑا میرے چاچے نے اجازت دیو امام حسین رو کے دین وہاں لائے رو کیا دیں سکینہ یاد رکھیں برائی میں پیارے ہونے جویں تنو اسکر پیارے سکینہ سوچ کے ڈوری مدہ تیرا بھی نہ بچے تے میرا بھی نہ بچے امام حسین ڈاڈا رونے تے رو کیا دیں سکینہ میرا ویر 32 سالہ دا تے تیرا ویر فقط 6 مادہ او میری عرب عراق تے تک نہیں پوندی جڑا ویکھنا زور میرا بی بی آدھی بابا میرے چاچے نو جنگ دی اجازت نہیں میرے چاچے نو پانی دی اجازت دے ہو آدھن عباس کنج تیاری سرکار عباس آدھن مولا میں تیار گوڑے تے سوار ہوئے حملہ کر دے آئے دریات گھوڑا دریات وچواڑے آدھن گھوڑا پانی پی گھوڑا اپنی زبانی چاہ دے مولا میں حسین دے بالا تو چنگا دنا آجا سگر پیاسا ہے سکینہ پیاسی ہے مولا کی میں پیواں غازی مولا بشک بری پانی چھت پار آدھے لینو کیا سمجھے پانی تھوڑے قبضے وچے پانی امال بنین دے پتر دے قبضے وچے حیدر قرار دے پتر دے قبضے وچے گھوڑے تے سوار ہوئے فوجیش کی آج کھال چل مچ گئی ہے آدھے نجے پانی قیام تک پہنچ گیا ساڑی جنگ جڑی جتی جنگ ہار تبدیل ہو ویسی
کوئی تجویز دسو ایک لائن ایو جوان کیتے غازی عباس دا سجا بازو قلم ہوئے بے ملعون وار کیتے کھبا بازو قلم ہوئے غازی مولا مشک دے تسے موج پائے جڑا خیام دے قریب پہنچن لگے ایک لائنی ہو جا تیر دوار کیتے تیر مشک کچھ لگے سارا پانی زمین تے ڈول گئے اج کیوں نہ کھا پانی نہیں ڈولا غازی دی آس مک گئی جڑا غازی دی آس مک گئی ایک لائن گرز دوار کیتے غازی تزین چھٹی غازی عباس دا علم جڑنا ڈٹھے بی بیاں کیڑا کم کیتے صدلہ موت دب دے سر دیوال کھولے بی بی زینب علیہ ہر خیمے جا کے بی بی رو رو کے آدھی مستورہ ہوں میں توڑے پردیاں دی زامن کوئی نہیں میرے پردیاں دا زامن لہ گئے امام حسین بادشاہ آئے غازی مولا دے کول آدھن عباس میں گل پوچھنی ہے آدھن مولا سب تو پہلے میری اکھی دا خون صاف کرو میں ویکھا غریب کیوں جے ہون دین امام حسین بادشاہ غازی مولا دی اکھی صاف کی تھی آدھن عباس میرا دل چاندہ ہے کوئی اور شے مان آدھن مولا میں ویکھا غریب کیوں جے ہوں دن مولا ڈاڑے غریب ہو گئے ہو جڑا کیا ڈاڑے غریب ہو گئے ہو امام حسین بادشاہ دن عباس جڑا ویلے دا دین دلتا ہے شمر بڑا خوش جڑا کیا شمر بڑا خوش امام حسین آدھن عباس میں گل پوچھنی ہے آدھن مولا حکم جڑا آکھے مولا حکم غازی مولا نو بار بار آکھے مولا پوچھو کیڑی گل پوچھنا چاندے ہو امام حسین غازی دے پاس ویکھے آدھن عباس ہے دستور سوارا دا ویلا دے کوچ دے وچ ہاتھ پاکے او دس کیویں لتا ہے گھوڑے تو دوویں بازو قلم کرا کے عباس بولا روکے آدھے پہلے سر چڑھیا او میرا گھوڑے تو وال پھس گئے پیر رکابے او میں کبا پہ آن لہایا ہے وچ نجف شرف دے آکے ماتم حسین اپنے مجھے کتنے سارے پانی دا پیان والا پانی پیان اکبر صلوات کلی بیٹھی میں سگرا تیرا جھولا روز جھولا کلی بیٹھی کلی بیٹھی میں سگرا تیرا جھولا روز جھولا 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 کلی بیٹھی گلیا جاویرنا گلیا جاویرنا تیری راگ مینوں تڑپاوے کلی بیٹھی میں سگرا تیرا جھولا روز جھولا کلی بیٹھی
کبوتر پاوے کلی بیٹھی بہن سبرا تیرا جھولا روز پاوے کلی بیٹھی بہن سبرا تیرا جھولا روز بیٹھی بہن سبرا تیرا جھولا کلی بیٹھی بہن سبرا تیرا جھولا روز جھولا کلی بیٹھی یا حسین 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 تیرے آن تائی چل اکبر تیرے آن تائی چل اکبر جوڑا نہیں بیمار نے سنجھے میرے بین پائے اگرہ دی سردار نے سنجھے میرے بین پائے اگرہ دی سردار نے سنجھے میرے بین پائے ہجرہ دی سردار نے سنجھے میرے بین پائے ہجرہ دی سردار نے تیرے آن تائی چل اکبر تیرے آن تائی چل اکبر جوڑا نہیں بیمار نے سمجھے میرے بین پائے ہجرہ دی سردار نے سمجھے میرے بین پائے ہجرہ دی سردار نے تیرے نادی تسبیح اکبر کر دے نال مساوا میری کل جاگی گلی اکبر ہو کے تجھ ہوا میرے حال تے بگڑ روندے میرے حال تے بگڑ روندے چالی گھر دیوار میں سنجھے میرے بین پائے ہجرہ دی سردار نے سنجھے میرے بین پائے ہجرہ دی سردار نے سنجھے میرے بین پائے ہجرہ دی سردار نے سنجھے میرے بین پائے ہجرہ دی سردار
सरदार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार ने तेरे आन दाई सन अकबर तेरे आन दाई सन अकबर जूना नहीं बीमार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार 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 ने तेरे आन दाई सन अकबर तेरे आन दाई सन अकबर जूना नहीं बीमार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार ने बैन पाए हिजराती सरदार ने चढ़ती बेकी सुलह मेरी दिल है डूबता जावे रोज़े तेरे बुझदा दीवा नाना हाल सुनावे सुगरा तेरे उजड़न दे हुण सुगरा तेरे उजड़न दे हुण दिसदा तेरे आसार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार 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 ने चढ़ती बेकी सुलह मेरी दिल है डूबता जावे रोज़े तेरे बुझदा दीवा नाना हाल सुनावे सुगरा तेरे उजड़न दे हुण सुगरा तेरे उजड़न दे हुण दिसदे पे आसार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार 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 ने तेरे आन दाई सन अकबर तेरे आन दाई सन अकबर जूना नहीं बीमार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार ने सुनके मेरे बैन पाए हिजराती सरदार
ने सुनने वेले वैल पाए सुगरा तेरी भांग मुकाई सुगरा तेरी भांग मुकाई बरची तेरी भाई सुनने वेले वैल पाए बिजला के सरदार ने सुनने वेले वैल पाए बिजला के सरदार ने सरदार ने तेरे और गई जन अकबर तेरे और गई जन अकबर क्यों नहीं बीमार ने तुझे मेरे वैल पाए सरदार ने तुझे मेरे वैल पाए सरदार ने मेरे वैल पाए हिजराती सरदार ने मुझे मेरे वैल पाए हिजराती सरदार ने मुझे मेरे वैल पाए हिजराती सरदार ने मुझे मेरे वैल पाए हिजराती सरदार ने सुनजे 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 मेरे वैल पाए हिजराती सरदार ने तेरे और दई जन अकबर तेरे और दई जन अकबर क्यों नहीं बीमार ने सुनजे मेरे वैल पाए हिजराती सरदार ने सुनजे मेरे वैल तेरे नादी अकबर कर दी नाल नसावा मेरी खुल जागी रली अकबर होके ते कुछ हावा मेरे हाल ते वीरन रोंदे मेरे हाल ते वीरन रोंदे चाली घर दीवार ने मेरे वैल पाए हिजराती सरदार ने सुनजे मेरे वैल पाए हिजराती सरदार ने सुनजे मेरे वैल पाए हिजराती सरदार ने सुनजे मेरे वैल पाए हिजराती सरदार नाल न खेड़े हो वीर लदा सुनादी बसदे रहने जिस जगह अली अकबर तेरे जिस जगह अली अकबर तेरे बसदे मातम मार सुनजे मेरे वैल पाए हिजराती सरदार ने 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 तेरे और ताई जन अकबर तेरे और ताई जन अकबर क्यों नहीं बीमार ने मेरे
सरदार ने तुझे मेरे बैल पाए, सरदार ने तुझे मेरे बैल पाए, नबी सरदार ने तुझे मेरे बैल पाए, नबी सरदार ने तुझे मेरे बैल पाए, नबी सरदार ने रेशीदे है सुन बाबा अजहार सुनावा, पेशीदे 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 है सुन बाबा। अजहार सुनावा, पेशीदे है सुन बाबा अजहार सुनावा, पेशीदे है सुन बाबा अजहार सुनावा, पेशीदे है सुन बाबा अजहार सुनावा, ऐसी कुर्सियां किसे आके नहीं, किसे आके नहीं, सुन बाबा अजहार सुनावा, पेशीदे है सुन बाबा बोल के सारे अजहार सुनावा, पेशीदे है सुन बाबा अजहार सुनावा, पेशीदे है सुन बाबा अजहार सुनावा, पेशीदे है सुन बाबा पेशीदे है सुन बाबा अजहार सुनावा, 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 पेशीदे है सुन बाबा
अज हाल सुनावा पेशी दे है सुन बाबा अज हाल सुनावा कबर नबी दे हाय तेरा कबर नबी दे रोजा सदावा पेशी दे है सुन बाबा अज हाल सुनावा है सुन बाबा अज हाल सुनावा खुल गई लगी में दारा मसले की रास्तां दे नवाज दे सिखास भी ओ पढ़न हदीसा हाय ओ पढ़न हदीसा मैं हाय सुन बाबा दे है सुन अज हाल सुनावा पेशी दे है सुन बाबा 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 अज हाल दे रोजा सदावा पेशी दे है सुन बाबा अज हाल सुनावा मदनी दरब बाबा मोहसन शहीद कीता
ਬਹਿ ਜਾਓ ਜੀ ਸਾਰੇ ਇੱਥੇ ਲੰਗਰ ਵਾਸਤੇ ਹੱਥੀ ਬਹਿ ਜਾਓ ਸਾਰੇ प्लेटा और आकार ये भी पूरा लपाई है ना आके बड़ा यार मैं पता है थोड़ा बात को ना खड़ा हो यार सारे जेड़ा फालतू फोन ना तो सारी तो ये तो पहुंचे हम सूट है वापस कर जाओ ना चावल लाने आए ना तो मेरा चावल लाए खाली भाई प्लेटा हेलो बाबा जी अच्छा Thank you.
अच्छा